جس ویلے شراب عام وکدی ہوئے وہ بھی قوم دے امین پیندے ہون۔ اقبال کلندر لاہوری لکھیا کہ شاہ مظفر بادشاہ سی، وہ ایک گھوڑے اتنے بہ کے جہاد کردا سی، گھوڑا بیمار ہو گیا، سارے حکیم ڈاکٹر بلائے گیا بھی بادشاہ سلامت دا گھوڑا ہے، وہ گھوڑا مربے نہیں سی کھاندا زرداری دے گھوڑے دی طرح، ہاں جی زرداری سندھ دا رہن والا نا، ایک قوم دے غریباں دے رہنما ون، زرداری دے گھوڑے بھی مربے کھاندے سن تے تھر دے بچیاں نو اسپرو دی گولی بھی کسے نہ دتی۔ لیکن جس قوم کے اندر خود ایسی ظالم قوم ہو جو ظالموں کو دیکھ کر ان کے نعرے لگاتی ہو، آوے ہی آوے جاوے ہی جاوے، تو پھر جاؤ جدھر جانا ہے، پھر کسی کو روک سکتا ہے؟ جاؤ۔ تو شاہ مظفر کا گھوڑا جو ہے وہ مربے نہیں کھاتا تھا، بیمار ہو گیا، ڈاکٹر حکیم سارے آ گئے، انہوں نے کہا جی یہ ڈیڈے چیو جی بیماری ہے، انہوں جب تک شراب نہ پواؤ گے تو یہ بیماری نہیں ٹھیک ہوگی۔ کہ گھوڑا تو غیر مکلف ہے، گھوڑے نو کو پیشاب پلاوے یا شراب پلاوے یا حرام چیز کھلاوے یا حلال، گھوڑے نو تو نہیں نا پتہ ہے چیزوں کا، گھوڑا تو حرام حلال کا مکلف کوئی نہیں، مجھ بھی کوئی نہیں، گاں بھی کوئی نہیں، بکری بھی کوئی نہیں، یہ تو حرام حلال کا مکلف کوئی نہیں، نہ یہاں دی ماسیاں ہوندیاں، نہ یہاں دیا بہناں ہوندیاں، نہ یہاں دے خالو ہوندے، نہ یہاں دے ماموں ہوندے، نہ یہاں دے چاچے ہوندے، نہ یہاں دے ابے ہوندے، یہ تو مکلف نہیں ہیں، یہ تو جانور ہیں۔ انہوں نے کہا اچھا جی پلا دو جی، انہیں شراب پوا دیتی گھوڑے نو، گھوڑا ٹھیک ہو گیا۔ اقبال کہتا سر از اسرار دی با گویمت، داستان از مظفر گویمت، اندر اخلاص عمل فرد فرید، بادشاہ با مقام با یزید، شاہ حق بھی دیگراں یکراں نخاس، شرع تقوی از طریق ما جداس، اے خدا بخش ترا قلب و نظر، طاعت مرد مسلمان نگر۔ اقبال کہندا سنا میں تینوں دین دا راز دساں، میں تینوں دین دا جڑا روح دساں، کہنے لگا سر از اسرار دیوا گویم، سن داستان از مظفر گویمت، میں تینوں شاہ مظفر دا واقعہ دسنا کی اندر اخلاص عمل فرد فرید، بادشاہ با مقام با یزید۔ اقبال کہندا ایسی بادشاہ تخت تے بیٹھن والا لیکن تقوی اور طہارت با یزید بستامی نالوں کم نہیں سی۔ اندر اخلاص عمل فرد فرید، بادشاہ با مقام با یزید۔ جدو گھوڑا ٹھیک ہو گیا، جہاد دا ٹائم آیا تے گھوڑا لے آیا گیا، انہیں کہا لو جی گھوڑے ہوتے سوار ہو، تے شاہ حق بھی دیگراں یکراں خاص، شرع تقوی از طریق ما جداس۔ جدو گھوڑا لے آیا گیا انہیں کہا جی سوار ہو وہ، تے شاہ مظفر کہنے لگا ایس گھوڑے ہوتے شاہ مظفر مسلمانوں دا بادشاہ سوار نہیں ہوئے گا۔ انہیں کہا کیوں جی؟ انہیں کہا جی ڈیڈے شراب چلی گئی۔ چلو جی گھوڑا تو کدوں نہیں شراب پی چکیا تے نہ ہی کوئی گل ہے، لیکن اقبال کہندا شرع تقوی از طریقے ما جداس۔ اقبال کہندا جڑیاں فرض نمازاں نہیں پڑھتے، زکاتاں نہیں دیندے، جنہاں دے اندر شرم و حیا تے غیرت کوئی نہ ہوئے، انہاں نو کی پتہ ہے شریعت تقوی دا راہ کیڑا ہے تے اس دا راہ کیڑا ہے۔ پھر آخر تے اقبال، میری گفتگو بھی ختم، آخر تے اقبال نے گل کیتی روندیا روندیا، اے خدا بخشت ترا قلب و نظر، طاعت مرد مسلمان نگر۔ اقبال کہندا میں دعا منگدا کہ تینوں اللہ رب العالمین مسلمان والی نگاہ دے تے مسلمان والا دل دے۔ اقبال کہندا جدوں تینوں دل ملے گا نا تو پھر تینوں سمجھ آ جائی طاعت مرد مسلمان نگر، تو پھر تینوں شاہ مظفر دا واقعہ خوب یاد بھی آ جائے گا تے سمجھ بھی آ جائے گی کہ ایک مرد مومن ایسا ہی ہونا چاہیے جیسے شاہ مظفر نے کیا ہے۔ شراب دیا بوتلاں جس ملک وکدیاں ہون، شراب دے پرمٹ وکدے ہون، اور مسلمان عیسائیاں دے نام تے شراب عیسائیاں نو پرمٹ لے کے دیون، پھر عیسائیاں کو شراب لے کے پیون، تو پھر میرے آقا و مولا نے 10 بندیاں تے لعنت فرمائی، شراب پین والے تے 10 بندیاں تے حضور نے لعنت فرمائی۔ یہ تے لعنت ہے ہی کوئی نہیں لوگوں کے نزدیک، تے گل یہ اتنے بھی بات ہوندی اور کہ جی شراب کی حرمت جو ہے وہ کیسے ہے تو کیسے ہے جی شراب کی حرمت، اس پر بھی لوگ باتیں کرتے۔ میرے آقا 10 بندیاں تے لعنت فرمائی، اور میرے آقا نے فرمایا جڑا 40 دن دے اندر اندر شراب پی کے مر جائے گا نا، آج شراب پیتی تے توبہ نہیں کیتی انہیں، 40 دن دے اندر اندر حضور نے فرمایا مر جائے بندہ تے دا ایمان تے خاتمہ نہیں ہوئے گا۔ تے میرے آقا مولا نے فرمایا جڑا بندہ شرابی ہے نا، شراب پیندا ہے،
قیامت والے دن جہنم وچ بدکار عورتاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی. یہ جڑی دنیا تے بدکاریاں کردیاں رہیاں تے حضور نے فرمایا انہاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی جہنم وچ. تے حضور نے فرمایا جڑا دنیا تے شراب پیندا ہے نا وہ گندی پیپ انہاں نوں پلائی جائے گی. جنہ دے گھوڑے شراب پیون تے بادشاہ تے او ہوندے انہاں اتنے سوار نہ ہون تے جنہ دی موجودگی شراب دے پرمٹ وکن شراب دیاں بوتلاں سر عام سویرے وکن اور پھر انہاں نوں نظام مصطفیٰ کس طرح گوارا ہو سکدا, انہاں نوں رسول اللہ دا دین کس طرح گوارا ہو سکدا. انہاں نوں اتلے سپیکراں وچ اے شراب میں جتے 10 بندے تے جڑی لعنت فرمائی نا حضور نے وہ میں سامنے کھول کے حدیث تانوں آئندہ جمعے کہ حضور نے جیڑا بھی بندہ شراب دے نال متعلق ہے حضور نے 10 بندے پورے اتنے لعنت فرمائی.